اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر، اس حسین ابن حیدر پہ لاکھوں، نور عین پیغمبر پہ لاکھوں سلام، نور عین پیغمبر پہ، مالک نہر کوثر پہ لاکھوں سلام، مالک نہر کوثر پہ لاکھوں سلام۔ چھوٹا جا متبانی امام حسین دا، جس کا جھولا فرشتے جھولا تیرے گئے، جس کا جھولا لا تیرے گئے، لوریاں دے کہ نوری سولا تیرے گئے، لوریاں دے کہ نوری سولا تیرے گئے، جس کو کندھوں پہ آقا بٹھاتے رہے، اس شہیدوں کے افسر پہ اس شہیدوں کے افسر پہ اس حسین ابن حیدر پہ اس حسین ابن حیدر پہ جو جوانان جنت کا سالار ہے، جو جوانان جنت کا سالار ہے، پڑھو ذرا، جو جوانان جنت کا، جس کا نانا دو عالم کا سردار ہے، جس کا نانا دو عالم کا سردار ہے، جس کے بچوں کو پیار سے رولا آگے آؤ، جس کے بچوں کو پیار سے رولا آگے آؤ، جس کی گردن پہ خنجر چلا آگے آؤ، جس کو بیٹھے بٹھا ستا آگے آؤ، کر لیا نوش جس نے شہادت کا جام، کر لیا نوش جس نے شہادت کا جام، اس حسین ابن حیدر پہ اس حسین ابن حیدر پہ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت عظیم شہادت ہے۔ بندے کے اندر کیوں ذکر حسین کر دیو، کیوں شہادت حسین کر دیو، کیوں تذکرہ شہادت حسین کر دیو؟ کیا شہید تھوڑے تاریخ اسلام دے اندر اور بڑا زیادہ شہید نے؟ میں کیا شہید تاریخ اسلام دے اندر پر نواسہ رسول جیسی شہادت نہیں ملتی، حضرت جگر گوشہ بطول جیسی شہادت نظر نہیں آتی، کیونکہ جڑا بڑا مرتبہ ہوئے اتنا زیادہ انعام ہے، اتنا زیادہ شان ہے۔ نبی پاک نے فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے، فرمایا میرا صحابی ایک مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر خیرات کرو، صحابی دی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے۔ میری گل نہیں، اللہ دے حبیب دا فرمان ہے، حضور نے فرمایا صحابی مٹھ خیرات کرے تسی احد پہاڑ دے برابر کرو، ایدی مٹھ دا مقابلہ نہیں کر سکتے، کیونکہ صحابی دا تھوڑا جنا عمل بہت زیادہ اجر رکھدا ہے۔ اسی طرح
دے اندر حسین ابن علی دی شہادت رکھو، دوسرے پلڑے دے اندر لکھاں تے کروڑاں شہادت رکھ لیا جان تے اگر دی تکڑی نال تول لیا جائے کلے حسین دی شہادت کروڑاں شہادتاں تے فضیلت لے جائے۔ نواسہ رسول نے جگر گوشہ بطول نے انہاں دی عظمت بلند ہے، اسی طرح جی امام دی فضیلت شان بلند ہے، تے جنہاں امام ستایا امام تے ظلم کیتے انہاں سزا بھی بڑی ملے گی، دردناک ملے گی۔ عجیب گل ہے وہ شاہ بندے یزید دی وکالت کرتے کہتے ہیں یزید بری ہے، جس کنویں دے اندر توجہ ذرا رکھنا سمجھ جاؤ گے بات آسانی گل ہے، جس کنویں دے اندر حضور نے اپنا لعاب مبارک ڈالیا کھانا تے سی مٹھا تا ہونا ہی سی، حضور دا لعاب جو ہے اس خود ہی جڑا بندہ توہین کرے وہ دا ایمان نہیں رہندا۔ کنویں دے وچ جڑا لعاب جی دے حضور ڈالیا ہے اس خود ہی توہین کرنے والے دا ایمان نہیں رہتا۔ جیڑا بندہ حضور دی قمیض مبارک کی توہین کرے جڑی جسم رسول دے نال لگی ہے او دا ایمان نہیں رہتا۔ جیڑا چمڑا حضور دے قدماں نال لگی ہے جیڑا انہاں نالین دی توہین کرے او دا ایمان نہیں رہتا۔ تے جس یزید بدبخت نے نواسہ رسول نو تڑپایا، ابن زیاد ابن سعد شمر خالی انہاں حضور دے خاندان دے ایک ایک کر کے ساتھیاں نو میدان کربلا دے اندر شہید کیتا ہے۔ کربلا دے میدان دے اندر حضور دے خاندان پورا ذبح کر دیتا، جڑا انہاں دے ایمان نو کامل سمجھے انہوں اپنے ایمان دی شک کرنی چاہیے ہے، انہاں حضور دی آل نو تڑپایا۔ نبی پاک صاحب الہٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاندان تڑپایا۔ عزیز حسین ابن علی نو سلامی پیش کرنے انہاں دیاں قربانیاں انہاں دیاں عظمتاں نو ہمیشہ سلامی پیش کرنے اور کہنے کلمے دے وارثانو شامل ہو جا ذرا کلمے دے وارثانو ساڈا محبت نال عقیدت نال میرے لئی نہیں انہاں ہستیاں دی عظمتاں نو مد نظر رکھدے ہوئے ذرا سلام پیش کر لو کلمے دے وارثانو ساڈا جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا جنت دے مالکانو ساڈا او یال جڑیاں وی کربل دی ریت اُتے انہاں تلاوتاں نو ساڈا کلمے دے وارثانو ساڈا مل کے ذرا پڑھ لو کلمے دے وارثانو ساڈا نبی پاک صاحب الاولاد دی اس نواسے نے دین دی عظمت لئی دین دی سربلندی لئی تن من دن قربان کیتا ہے، عظمت ناموس رسالت دی دفاع لئی دین اسلام لئی تن من دن میدان کربلا دے اندر قربان کیتا ہے۔ کربلا دے میدان دے اندر ایک ایک کر کے امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ دے امام حسین دے ایک ایک کر کے ساتھی شہید ہو گئے۔
ایک کر کے امام دے ساتھی میدان کربلا دے اندر اسلام دی عظمت لئی بقا لئی اپنی جاناں دے نذرانے پیش کر کے قربان ہو گئے۔ میدان کربلا اندر اسلام دی عظمت لئی بقا لئی اپنی جاناں دے نذرانے پیش کیتے۔ پیاسا امام کربلا اندر پانی بندے کون حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے۔ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے۔ حسین تہاڈی عظمت نو لکھاں تے کروڑاں سلام۔ میدان کربلا اندر جتھے تک میں تو بیان کر چکی ہوں پچھلے جمعے کہ شہزادہ علی اکبر شہادت دا جام نوش کر کے انا للہ و انا الیہ راجعون اسلام دی عظمت تو بقا تو تن من تن قربان کر کے امام خیمیہ دی اندر نے سیدہ زینب آ گئیاں، عرض کر دیاں نے ویرا اصغر نو لے جاؤ، شاید کسی اولاد والے نو ترس آ جائے۔ دیکھو نا زبان باہر آ گئی ہے، خشک ہو گئی ہے پیاس نل۔ فرمایا زینب یہ تیرا خیال ہے انہاں نو ترس آئے گا، اگر انہاں نو ترس آنا ہوندا اکبر دی جوانی تے آ جاندا، قاسم دی جوانی تے آ جاندا، عباس دی جوانی تے آ جاندا۔ انہاں نو ترس نہیں آئے گا، انہاں دے دل و دماغ دے دنیا دی دولت چھا گئی ہے۔ اے آل رسول دا حیا تے ادب بھول گئے نے، احترام بھول گئے نے، انہاں نو حیا نہیں حضور دے خون دا۔ بالآخر اتمام حجت لئی چلو بھائی لے جاؤ۔ امام نے چکیا کربلا دے میدان اندر آئے، امام عالی مقام دا امتحان سی، ورنہ امام فرات نو اشارہ کر دے ساڈا عقیدہ ایمان ہے، فرات قدماں دے وچ آ جاندی، بدل آ جاندے، میہ وس جاندا، چشمے جاری ہو جاندے۔ امام نے میدان کربلا دے اندر امام حسین دا امتحان ہے، اس لئے یزیدیاں نو کیا بیعت دا مطالبہ میرے نال، کہ معصوم دا کی قصور ہے، سوال دا پانی دا سی، لیکن ظالماں ظلم دی اخیر کر دیتی، حرمت با امام نے نشانہ بن کے تیر ماریا، شہزادہ علی اصغر دے حلقوں آر پار ہویا۔ اولاداں والے ہو اسی اپنی اولاداں نال پیار کردے ہوں، اپنی اولاداں نال محبت کردے ہوں، ذرا امتحان دیکھنا امام دا جگرا ویکھنا۔ کربلا دا میدان 61 ہجری ہے، 10 محرم ہے، سوال پانی دا سی، جواب تیر دے نال دتا گیا، حلقوں آر پار ہو گیا۔ شہزادہ علی اصغر نے ہجری لئیے، امام نے تیر کھچیا، خون دا فوارہ نکلیا، پھٹ گئے جگر پہاڑاں دے، پھٹ گئے جگر پہاڑاں دے، تے کمب گیا عرش خدا دا، علی اصغر دے نازک حلقوں جد نکلیا خون فوارہ۔ امام عالی مقام نے پتر نو سینے دے نال لایا، اسی ٹیکے دی تکلیف بھی اولاد تے برداشت نہیں کردے، اے در تیر لگائے تے میدان کربلا آئے، پتر نو سینے نال لایا، آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا، آخر وار حسین علی اصغر نو گھٹ کلیجے لایا۔ صدقے لال میرے اج جگ تو ٹر چلے ہوئے دریایا، لائق نہیں سی اصغر تیرے انہاں بے دیناں دا پانی، دادی کول نہ جا کے دسی اصغر خال وگایا۔ انا للہ و انا الیہ
راجعون امام خیمیاں دے قریب آئے قدماں دی آہٹ اندر شہزادیاں سماعت کی تھی سیدہ سکینہ اپنی پھپھو نو عرض کر دیا نے پھپھی جان میرا ویر روندا گیا سی چپ ہو کے آیا ہے لگتا ہے پانی مل گیا ہے امام دے کناں دے اندر آواز پئی فرمایا سکینہ پھر آپ دا پانی نہیں تیرا ویر حوض کوثر دے جام پیا پیندا ہے بالآخر انا للہ و انا الیہ راجعون سب دیاں زباناں تے جاری ہے معصوم دا لاشا شہزادیاں دی ہاتھاں دے اوپر ہے کدی کسے شہزادی دی گود اندر کدی کسے دی گود اندر میدان کربلا حضور دی آل دے اتے کیسے کیسے امتحان نے اور امام نے اپنی جان دا ارادہ کیتا ہے کی دیکھیا ایک ڈاچی سوار خیمیاں واللاریت فرمایا ڈاچی سوارا رک جا ٹھہر جا تینوں نہیں پتا اہل بیت اطہار دیاں شہزادیاں انہاں خیمیاں دے وچ موجود نے کہندا حسین ابن علی دا پیغام لے کے آیا انہاں دی بیٹی سیدہ سغرا فاطمہ دا پیغام لے کے آیا جدوں امام نے تحریر کھولی تحریر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تحریر کھولی امام دیاں آنکھاں اشکبار ہو گئیاں امام علی مقام دیاں آنکھاں اشکبار ہو گئیاں تحریر گئے ابو جان مینوں تہاڈی یاد بھی ستاندی ہے ابو جان مینوں اصغر دی یاد بھی ستاندی ہے اکبر مینوں لین نہیں آیا میں تے کپڑے بنا کے رکھے نے اصغر دے کپڑے انجی کتاباں دسدیاں انجی تحریر ہے امام دیاں اکھاں بھر آئیاں جدوں شہزادہ علی اکبر علی اصغر دا تذکرہ پڑھیا اکھاں بھر آئیاں فرمایا پیغام لے کے آنا لیا واپس چلا جاؤ آؤ دیکھ اکبر دا لاشا بھی آئی آؤ دیکھ عباس دے بازو قلم ہو گئے میرا اصغر شہادت دا جام پی گئے جایا کھیں سغراتائیں اسا کربل جو گل جائی جایا کھیں سغراتائیں اسا کربل جو گل جائی تے قربان ہوئے سب اصغر اکبر ان باری حسین دی آئی تے باغیاں باغ اجاڑیا میرا کوئی بھول نظری نہ آوے کربل دی اس سختی اندر منو سغرا تیری یاد ستاوے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امام نے ان خیمے جا کے اپنی تیاری شروع فرمائیے سارے خیمیاں دے اندر آخری سلام ہوندا بھی ہے امام علی مقام آخری سلام پہ کر دیں بیمار زین العابدین نے جانا چاہیا سینہ اللہ لے فرمایا پتر تیرے تو میری نسل چلے گی تو زندہ سلامت رہے آن علی نسلیں تک حسین دا پیغام پہنچا دیں اے پردے دار بیویاں نے انہاں با حفاظت مدینے لے گئی انہاں اندر ایک میری امشیر ہوئی ہے مولا علی دی بیٹی بھی ہے تیریاں ماں بھی نے حضرت شہربانو تے ام رباب بھی نے تیریاں بہناں بھی نے اے اہل بیت دیاں شہزادیاں نو مدینے لے گئیں تے جدوں روزہ رسول تے جائیں ہاتھ بن کے میرا سلام عرض کر دیں عرض کری نانا جی رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملون دیتا نانا پاک دی پاک دستار تے مسا داغ حسین نہیں آن دیتا میدانی کربلا امام علی مقام سارے خیمیاں دے اندر آخری سلام وصیتاں کر دے آندے پہلے یہ خیمہ رہ گیا ہے
امام دی ہمشیرہ دا خیمہ ہے، سیدہ زینب دا خیمہ ہے، جیدہ امام نو بڑا پیار ہے، جیدہ بڑا حیاء ہے، جندے نل بڑی محبت ہے۔ امام آخری سلام کرن لئی جدو اس خیمہ پاک دے اندر داخل ہون لگے، 7 سال دی امام دی بیٹی ہے جندہ نام سیدہ سکینہ ہے، امام دا پلو پکڑ کے کہندیاں نے اس خیمے دے وچ جانا اس گل دی دلیل ہے، ہن تسی بھی تیاریاں کر لیاں نے، ویر اکبر گیا ہے، میں صبر کیتا واپس نہیں آئے، میں کیا سن مسلح نو ویر کہہ لیا کرانگی، چچو عباس گئے اس خیمے تو اجازت لے کے واپس نہیں آئے، میں کیا چچو محمد بن الفیہ نو چچو کہہ کے پکار لیا کرانگی، ابو جان اصغر گیا ہے، میں کیا کسی سہیلی دا ویر اٹھا کے کھیڑ لیا کرانگی، میں نو ہر رشتے دا جوڑ نظر آیا، باپ دے رشتے دا جوڑ نظر نہیں آیا، ابو جان تواڈے جان تو بعد میں یتیم ہو جاواںگی، اولاداں والیو تیاں نوں باپا نال بڑا پیار ہوندا ہے، بڑی محبت ہوندی ہے۔ اہل سنت دے عالم تے یہ گل بھی بیان کردے کہ امام نے جدوں خیمے کربلا وچ لائے اس تو بعد ایک دن اہل بیت دیاں شہزادیاں نوں فرمایا سکینہ نوں ذرا کلیاں سون دی عادت ڈالو، اے میرے سینے تے سر رکھ کے لیٹ دی ہے، انہوں کلیاں سلان دی عادت ڈالو۔ امام جان دے سن یہ میدان کربلا ہے، ایتھے شہادت ہو جائے گی، میری بیٹی سینہ تلاش کرے گی، سکینہ نو میرا سینہ نہیں ملے گا، میدان کربلا ہے۔ آج جدو پلو پکڑ کے گیا تو جان تواڈے جان تو بعد میں یتیم ہو جاواںگی، میں ابو کہہ کے کس نو پکاراںگی، امام زمین تے بیٹھ گئے، سینے دے نال لایا، فرمایا دھیے صابراں دی اولاد صبر دا مظاہرہ کر، غریب الوطنی ہے، میدان کربلا امتحان ہے۔ سلطان صاحب فرماتے ہیں انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے، انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے، تے کھنکھ جنان تو بھارے تاڑی مار اڈالا باہو، اسی آپ ہی اڈن ہارے۔ صبر دی تلقین کر کے امام خیمے دے اندر گئے، سیدہ زینب اقصی بطول ماں دی تصویر، امام دی ہمشیرہ، عمر وچ چھوٹی ہے لیکن پیار ماما منگوں کیتا ہے، فرمایا زینب آخری ملاقات ہے، لو زیارت کر لو۔ سیدہ دیاں اکھاں بھریاں ہوئیاں نے، صندوق کھولیا، وچوں دستار کٹی جڑی معراج تے حضور پہن کے گئے دن، امام دا متھا چومیا، جدوں دستار سر تے رکھی، آسمان دیاں اوراں بھی رو پئیاں۔ تاجدار گولڈا لکھدے نے سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، سر پہ زینب نے جو سر چوم کے رکھی دستار، صدقے رونے کو مدینے سے چلی بادے بغار، مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار، بن سور کر جو ہوا دلدل حیدر پہ سوار، شور اٹھا کے گلے باغے بطول آتا ہے، مرحبا مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ امام دا متھا چومیا، سیدہ زینب نے دستار رکھی، اکھاں بھریاں ہوئیاں نے، او ماں دیاں گلاں او وفاواں یاد نے۔ سیدہ خاتون جنت نے 3 رمضان نو ہاتھ پکڑ کے کیا سینی زینب 11 ہجری ہے، 3 رمضان ہے، ہاتھ پکڑ کے کیا سینی زینب میرے حسین دا ساتھ نہ چھڈی، میرے حسن دا ساتھ نہ چھڈی۔ آج 50 سال گزر چکے نے تقریباً 49،
اس واقعہ او گلاں یاد آئیاں ہونگیاں اکھاں بھریاں آئیاں سیدہ زینب کہندیاں نبی میرے لیے دعا کر دیو صبر دی دعا کرو تہاڈا امتحان تے مکن لگی ہے میرا امتحان شروع ہو جائے گا امام عالی مقام نے دعا کی تھی دلاسا دین لئی ہاتھ ساتھ رکھیا فرمایا زینب اگر صبر دا پیمانہ لبریز ہو جائے تیری زبان تے قرآن دی آیت جاری ہوئے میدانی کربلا اندر ایک قرآن دی آیت پڑھی ہے پڑھتا میں میاں ممبران تے عالم پڑھ دیں خطیب پڑھ دیں قاری پڑھ دیں پر حسین تیرا قرآن پڑھنا کمال ہے تیری مثال نہیں ملتی صبر دی آیت او پیا پڑھ گئے جدے پتران دے لاشے پہ ہوئے نے جدے چھ پیرامان دے لاشے پہ ہوئے نے جدے پتیجیاں دے لاشے پہ ہوئے نے کیسا منظر ہوئے گا جدو امام نے لاشان دے ڈھیر جو پڑے آئے گا وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ دلاسا دے گے خیمے تو باہر آئے کی خیال نے امام مولا دیتا ہے کی خیال جب مراج نبی نو ہویا جب مراج نبی نو ہویا تے جبرائیل براق تھمایا جب علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا جدوں وار حسین دایا خیمے وچوں بی بی زینب نکلی جس برقع منہ تے پایا پکڑ لگام گھوڑے دی آنکھیں لے چڑھ مڑی دے آجایا امام سواری تے سوار ہوئے دشمن دے سامنے آئے یزیدیاں نو آ کے فرمایا او یزیدیو اکھاں کھول کے دیکھو میں کون حسینم میں ہوئی ہاں جنی خاطر حضور نے سجدے لمے کی تھے میں ہوئی ہاں 40,000 دے مجمع دے اندر جنی خاطر منبر چھوڑی ہے میں ہوئی ہاں جنہوں فرمایا حسین میرے بچوں میں حسین دے بچوں امام دے خطبے دا ظالماتی اثر لئی فرمایا یزیدیو تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے 26,000 والی جی دے نامے دی بارگاہ جبریل امین آن او حسین پہ کہنے پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دور ہمارا جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا یزیدیاں دیکھ اثر نہ آئے امام کی تقریر لاؤ ابن سلان تیر چلایا مقابلے اندر آندہ ہے واسلے جہنم ہو جاندہ ہے ایک روایت میری نظر چوئے بھی گزری ہے کیونکہ تاریخی واقعہ ہے جنہیں زیادہ اعتراض کر دیں انہاں دیاں کتاب آئیں تو میری مطالعہ جی کتاب گزری جدہ نام شہادت حسین ہے آج جی میں پڑھ رہا سی ایک روایت انہاں بھی لکھی دیو بندیاں تگڑے عالموں کہ میدانی کربلا دے اندر یک بار کی حملہ کر دیتا جدو امام بڑی دیر تک جرت دے نہ لڑے جوان مردی دے نہ لڑے یزیدیاں دیاں صفاں دے رخ بدلائے گردنا ہوائے چڑدیاں پہیاں نظر آنیاں اس دوران یزیدیاں نے کیا سور توڑ دیو دستور توڑ دیو یک بار کی حملہ کر دیو تلہ حسین ابن علی میدان کربلا جائے ہزاراں دا لشکر ہے
تیران دا می وس گیا ہے، حیا بھول گئے، نبی دی آل دا احترام بھول گئے، جنوں پیاس لگے میرا نبی زبان منہ چ دے دے، جدے لئی سجدہ لمما کر دے کہ حسین ذرا تسکین حاصل کر لے، حسین نو سکون مل جائے۔ ایتھے میدان کربلا دے اندر تیران دا می برسا دیتا ہے، نیزیاں دیاں نیاں سدیاں کر دیتیاں، امام دے سینہ پاک دے اندر ایک ظالم نے دھوکے دلال نیزہ ماریا، 11 زخم آئے، امام نہ ڈالو گے سواری تو زمین تے گر دے لے، بے دل ہو اج ڈگا حسین یارو، بے دل ہو اج ڈگا حسین یارو، جویں ڈگ پیا ورک قرآنوں، بے ادبی دی حد ہو گئی، بے ادبی دی حد ہو گئی، ایک کوک اٹھی آسمانوں، آج جنازہ مہر وفادہ اٹھ چلے آئے اس جگہ لو، امام زمین تے لے تلوارہ دیوار چل پہ، ظلم دی حد ہو گئی ہے، ایک ظالم اگے بڑھ گئے، سر تو دستار اتار دائے، اے دی حیا نہیں کیتا، اے دی دستار ہوئی ہے جڑی حضور معراج تے پہن کے گیزن دستار اتار دائے، ایک ظالم تلوار کھچ دائے، یہ تلوار تے ذوالفقار حیدری ہے، تلوار کھچ دائے، ایک ظالم نے انگوٹھی اتارنا چاہیے اتری نہ، انہیں امام دی انگلی ہاتھ تو جدا کر دیتی ہے، زخمان الچور نے شمر قریب آندہ ہے، فرمایا دنیا دے کتے پچھے اڑ جا، جان دیوار بھی مینوں توڑ نبھا لین دے، کیونکہ حضور دے فرامین امام بھی جان دے ہونگے، حجت اللہ العالمین دے اندر امام نبھانی روایت نقل کی دیئے، حضور نے فرمایا سفید داغڑا کتا میری آل دا خون پیا پیندہ ہے، شمر دے وجود دے سفید داغ سن، شمر دے وجود دے، امام نے فرمایا پیچھے اڑ جاؤ، جان دیوار بھی توڑ نبالن دے، میدان کربلا اندر نماز نیتی ہے، سر سجدے دے ویچ رکھے آئے، تسبیحاں جاری نے، لین امام دا گلہ پیا کٹ گئے، کائنات پکار اٹھی، قرآن دے کاری، سہ ڈٹھے پر نماز دا کاری کوئی، قرآن دے کاری، سہ ڈٹھے پر نماز دا کاری کوئی، نماز دا کاری ایک ویر زینب دا، نماز دا کاری ایک ویر زینب دا، جیدی خنجر ہیٹ ہوئی تیغ حلقتے، یعنی خنجر نال گلا پیا کر دے، تیغ حلقتے سار گئے وچ سجدے، ذرا افنا زہرا دلال کیتی، قلم رون لگی جدو لکھن لگی، جو جو آلے رسول دے نال بیتی، اے امیر اسلام دی لاج کرن، نہیں فاسقو فاجر دی بیعت کیتی، امام دی شہادت ہو گئی ہے، گلہ تن تو جدا کر دیتا ہے ظالمہ نے، انا للہ و انا الیہ راجعون، میں نے دیو بندے علماء دیاں کتابیں دکھان لی تیار ہوں، اس قدر ظلم دی حد کر دیتی ہے، کوڑیاں دیاں سنباں دے نال امام دے لاشہ پاک نو روندیا جا رہے، اجے بھی حسد بغض دی آگ نہیں مٹی، یزیدیت دی آگ جڑی انہاں دیاں سینیاں پئی بھڑک دی ہے، او دی پیاس نہیں انہاں دی بجھی، شہادت ہو گئی ہے، نواز سید رسول دے جسم پاک نو کوڑیاں دیاں سنباں نال پہ روند دے لے، مسلمانہ ذرا سوچتا صحیح، ایک کان جنہوں حضور نے فرمایا میرے پھول نے، حضور فرمایا میرے پتر نے، فرمایا
جنت دیاں جواناں دے سردار نے آج کلمہ پڑھن والے نام نہاد مسلم کی یاد پہ کر دے حضور دی یاد دے نال ادھر گھوڑیاں دیاں سنبھاں نال امام نے رش پاک نو روندیاں جا رہی ہے ادھر جڑیاں پاک شہزادیاں خیمیاں دے وچ موجود نے انہاں دے دل تے کی گزردی ہوئے گی پردے دار بیبیاں خیمیاں دے وچ موجود نے سیدہ سکینہ خیمے دی اوڑ جو منظر پیاں دیکھ دیا نے بازار دے اندر تھوڑا یا گرمی سردی ہو جائے دیاں بہنا بیٹیاں دروازے دا رخ کر دیاں یہ اہل بیت دیاں شہزادیاں پاک بیویاں پردے دار تے اپنی جگہ تے موجود نے لیکن سیدہ سکینہ پردے دی اوڑ جو باہر نہیں نکلی ایڈی حیا والی ہے اس قدر چادر تطہیر دا فکر ہے کیونکہ وارث نے پردے دی اوڑ جو منظر پیاں دیکھ دیاں عرض کر دیاں نے پھپھی جان ابو جان دی سواری خالی ہو گئی ہے ظالم گھوڑے پہ دوڑان دے امام دے لاشہ پاک دے اوپر انہاں شہزادیاں دے دل دے اوپر کی گزردی ہوئے گی میدان کربلا ظلم دی حد کر دیتی ہے اخیر ہو گئی ہے شہزادیو تواڈی جرت نو لکھاں سلام تواڈے پردے نو لکھاں سلام تواڈے سفر نو لکھاں سلام تواڈی استقامت نو لکھاں سلام ادھر اہل بیت اطہار اور رفقا دے 72 تن میدان کربلا پہ ہوئے نے انہاں نے نمازاں نہیں چھڑیاں انہاں نے کربلا قرآن دی تلاوت نہیں چھٹی انہاں رب دی رضا نو منیا آنسو تا نکلی آدن جدوں پیارے جدائی ہو جان جدوں قریبی چلے جان پھر اکھاں تا نامی رہنیاں پھر روندے تا امام زین العابدین واقعہ کربلا تو بعد کسی نے ہنس دیا نہیں دیکھیا 5 ہستیاں بڑا روئیاں مفتی احمد یار خان نعیمی گجراتی لکھ دیں آدم علیہ السلام بڑا روئے جنہوں جنت تو زمین دے آئے نوح علیہ السلام بڑا روئے یعقوب علیہ السلام یوسف علیہ السلام دی جدائی اچ بڑا روئے چوتھے نمبر تے سیدہ زہرا بطول حضور دے وصال تو بعد 6 ماہ زندہ رہیاں کسی نے ہنس دیا نہیں ویکھیا اے بڑا روئیاں 5ویں نمبر تے امام زین العابدین نے جڑے کربلا دے واقعہ تو بعد بڑا روئے ایک بندے نے کیا تواڈیاں اکھاں نامی رہندیاں روندے ہی رہندے ہو کی وجہ ہے فرمایا جدیاں اکھاں دے سامنے بھائی ذبح ہو جان جدیاں اکھاں دے سامنے 6 چچے ذبح ہو جان جدیاں اکھاں دے سامنے باپ دی شہادت ہو جائے اودیاں اکھاں کیوں نہ نم رہن کیوں نہ میں رواں اس لیے آنسو جاری رہندے تن ان ہستیاں دی استقامت نو لکھاں سلام امام دا سر نیزے دی نوک تے ہے امام نے قرآن پڑھ کے دس گئے کہ سیکھاں تے مکھن پکانا اتا یوکھا ڈاڈا کمے بچڑے دے کے یار منونا واہ حسین کہہ لو ذرا اچھی آواز نال واہ حسین واہ حسین واہ حسین میں کہاں گا آنکھ دی ٹھنڈک دل دا چین تسی زور نال کہنا یا حسن یا حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین اسی دونوں نو منن والے ہیں آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین سیکھاں تے مکھن پکانا اتنا بڑائی اوکھا کمے بچڑے دے کے یار منونا اتنا سخی حسین دا کمے لوگ زمین خرید کریں دے یہ تخت لئی جانا دیتیاں دیاں تے ذکر مٹ جاندے کروڑا شہادتاں نے پر نہ اربا شہادتاں کروڑا اندر حسین دی شہادت دا ذکر نہیں کیا کیونکہ حسین نے مال لئی جان نہیں دیتی نہ
زمانے دے دین لئی جان دیتی ہے عرض کیتا ہے گا نانا تسی سجدے چ مینوں کندیاں تو نہیں ڈگن دیتا حسین تواڈے دین نوں نہیں ڈگن دے گا پر بچڑے دے کے یار منونا ایک سخی حسین دا کم ہے لوگ زمین خرید کریں دے لکھاں زر بھر کے پر حسین نے امت خریدی پر حسین نے امت خریدی سارنے دے دنوں کتے چڑھ کے بگیا تذکرہ جڑا ہے ذکر اہل بیت کے اتحاد دا سفر شام